ما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إلى ثمود أخاهم صالحا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. گزشتہ خطبہ جمعہ دے اندر ہود علیہ السلام دا اللہ دے قرآن نے ذکر فرمایا اور پیغمبر دے منصب رسالت دے پیش کرن دے اندر قوم نے جو پیغمبر نال رویہ اپنایا اس رویے دے نتیجے دے اندر اللہ کریم نے اس قوم تے ایسا عذاب نازل فرمایا کہ آمن والی قوم واسطے اس عذاب نو عبرت دا نشان بنایا. قوم اس حد تک تکبر اور غرور دے اندر آئی کہ اس قوم نے اللہ دے معصوم پیغمبر نو بے وقوف دی حد تک آکھنا شروع کر دیتا. اللہ دا رسول بار بار انہاں دے سامنے اس حقیقت دا اظہار کردا رہا کہ لیکنی رسول من رب العالمین، میں جو کچھ تواڈے تک پہنچا رہا اے اس رب العالمین دی طرفوں بھیجے ہویا پیغام ہے. مگر جس قوم دے ایسے رویے دی پاداش دے اندر اللہ دی ناراضگی آ جائے تو اس حد تک پہنچن والی قوم واسطے اللہ ہمیشہ ہدایت دے دروازے بند فرما دیندا ہے. کیونکہ ہدایت دے حصول واسطے پہلا درجہ قرآن پاک نے جو بیان فرمایا ہے وہ ہے انابت. یہدی الیہ من ینیب، جو ہدایت دا شوق رکھدا ہے او دے واسطے اللہ ہدایت دا رستہ آسان فرما دیندا ہے. ضلالت و غوایت دے درجات بھی قرآن نے 4 بیان فرمائے ہیں، جنہاں دے وچوں پہلا درجہ ضلالت دا اے ہوندا ہے کہ اللہ دے سچے پیغمبر دی سچی بات نو سن کے بندہ شک دا شکار ہو جائے. اے پہلا درجہ ہوندا ہے ضلالت و غوایت دا.
تو اس واسطے اللہ دے محبوب نے اعلان فرمایا یا ایھا الناس ان کنتم فی شک من دینی، کہ اتنے دلائل بینات سناون دے باوجود اگر تساں اجا بھی میں پیغمبر دے دین دے اندر شک کر رہے ہو تو دو ٹوک الفاظ دے اندر میں واضح کر دینا، فلا اعبد الذین تعبدون من دون اللہ، کہ کسے صورت دے اندر بھی میں اللہ دا پیغمبر غیر اللہ دی سور و پکار اور عبادت نہیں کر سکتا۔ اللہ دے پاک پیغمبر دی ہر بات ایسی حق اور سچ اور بے عیب ہوندی ہے کہ اس دے اندر شک کرنا بھی کفر ہوتا ہے۔ تو جو قوم اللہ دے پیغمبر دی حقانیت سنن سمجھن دے باوجود تعصب تکبر اناد دی وجہ تو اس دے اتے الزامات اور خرافات بکنے شروع کر دے تو یقیناً ایسی قوم تے اللہ دا عذاب ہی آمنا ہوتا ہے۔ صالح علیہ السلام اللہ دا معصوم پیغمبر تے جس قوم وچوں رب نے پیغمبر نو اٹھاونا ہوندا ہے اس پیغمبر نو اللہ کریم ولادت تو ہمیشہ معصوم رکھدا ہے۔ اس دی سیرت اور کردار دے اندر اللہ کریم کوئی خامی نہیں ران دیندا۔ تو چونکہ نبوت تو پہلے بھی اللہ دا پیغمبر اپنی قوم دی نظراں دے اندر بہت ہی برگزیدہ اور شریف الطبع آدمی ہوندا ہے۔ 40 سال دے بعد جدا اللہ کریم اس نو نبوت اور رسالت دا سہرا پوائے تو قوم نو 40 سال دا پہلا عرصہ اس پیغمبر دی سیرت تے کردار ویکھے ہوئے دے مطابق اس نو پیغمبر دی ہر بات تے یقین رکھنا آسان ہو جائے کہ جو بندہ نبوت تو پہلے نہیں جھوٹ بول سکدا نبوت تو بعد کس طرح اللہ تے الزام لگا کے جھوٹ بول سکدا ہے۔ تو مختلف مزاج دے لوگ ہر قوم دے اندر ہوندے ہیں۔ پچھلے جمعے میں دسیا ہے کہ اللہ دے پیغمبر دے مقابلے دے اندر 3 طبقات ہر دور دے اندر آئے، عمراء دا، علماء دا، پیر تے مشائخین دا، جڑے دین دے گدی نشین ہوندے ہیں۔ تو ہود علیہ السلام نال بھی سب تو پہلے جنہ لوگاں نے ٹکر لئی ہے، قال الملأ الذین کفروا من قومہ، اس قوم دے عمرا طبقہ، سردار، صاحب دولت، انہاں لوگاں نے سب تو پہلے پیغمبر دی نبوت اور رسالت دا انکار کیتا۔ تو صالح علیہ السلام نے بھی جدا اللہ دا پیغام پہنچایا کہ اعبد اللہ، ایک اللہ دی عبادت کرو، سورو پکار اس ایک اللہ دی کرو، اور نال ہی اللہ دے انعامات و احسانات بھی بیان فرمائے کہ تنحتون من الجبال بیوتن، تسا پہاڑاں نو تراش تراش کے گھر بنائندے ہو، غاراں اور سرنگ کھود کے اپنی پناہ گاہیں تیار کردے ہو، اور
نرم زمین تے تسا بہت بڑے اچے لمبے محل تیار کر رہے ہو. یہ سارے انعامات تے مہربانیاں جس رب نے فرمایا ہے تو کم از کم سر بھی جھکاؤ تو اسے مہربان دے دربار اگے جھکاؤ. فَاذْكُرُوا آلَاءَ اللہ، اللہ دے احسانات نو یاد رکھو. وَلَا تَعْثَوْا فِي الْأَرْضِ مُفْسِدِينَ، شرک تے کفر تے رسم و رواج تے ریتاں تے چل کے رب دی زمین تے فساد برپا نہ کرو. اے ہر پیغمبر نے شرک دا ابتدائی نقصان جو بیان فرمایا قرآن پاک نے وہ یہی ہے کہ شرک ہمیشہ رب دی زمین تے فساد برپا کرے دا. توحید اللہ دی زمین تے نظام عدل و انصاف قائم کر دی ہے. تو اللہ دے پیغمبر نے فرمایا لا تعثوا فی الارض مفسدین، دنگا فساد لڑائی اختلاف انتشار فساد نہ برپا کرو. اس لعنت تو اگر بچنا ہے تو اعبد اللہ، ایک اللہ دی عبادت کرو. یار جس رب نے تانوں اتنے انعامات نال نوازیا، مالکم، انہاں دے باوجود پھر کیا وجہ ہے کہ وہ انعامات کرنے والے دی عبادت تسا کیوں نہیں کر دے؟ آخر کوئی وجہ تو ہونی چاہیے نا. جدا بظاہر کسے قسم دی کوئی وجہ بھی نہیں، پھر تسا رب دے پیغمبر نال بغاوت کر کے تے رب دی دھرتی تے دنگا اور فساد اور لڑائی کیوں مچا رہے ہو؟ تو اس دا ہکو ہی حل ہے کہ اللہ دے پیغمبر دی اتباع و اطاعت کرنا شروع کر دے سو تو اللہ کریم انہاں اپنے انعامات نو بھی تواڈے واسطے رحمت و برکت بڑھا دے سی. تو قوم نے سب تو پہلے پھر وہی اعتراض، قال الملأ الذین استکبروا من قومہ، متکبر قسم دے مال و دولت والے اس پیغمبر دی قوم دے افراد نے آکھیا کہ جو کچھ بھی تو دعویٰ کر رہا ہے، اِنَّا بِمَا أُرْسِلْتُمْ بِهِ کافرون، اسا تیری کہیں گل نو بھی منن واسطے تیار نہیں ہے، بلکہ لِلَّذِينَ اسْتُضْعِفُوا لِمَنْ آمَنَ مِنْهُمْ، جڑے غریب نادار قسم دے لوگ ہن انہاں نو بطور تحقیر و تضحیق دے سرداران قوم سوالے کر دے ہن، او یار تسا سالے دے اندر کے ڈٹھا ہے کہ ادھر تے ایمان لے آئے ہو؟ اسا جدو اتنے نمبردار سیاڑے سردار صاحب دولت فہم و بصیرت والے لوگ ہیں، پری پنچایتاں دے اندر رہن والے لوگ ہیں، جدا سانو سالے دے اندر کوئی پیغمبری آلہ نشان نظر نہیں آیا، تسا کمیاں تے حقیراں تے کمزوراں نو کے نظر آیا ہے کہ تسا سالے پیغمبر تے ایمان لے آئے ہو؟ دیکھ لو مال و دولت دی کیسی رعونت ہوندی ہے کہ مسلمان نو صاحب دولت بندہ انسان سمجھنا بھی گوارا نہیں کرے گا. جدا پیسے دا ایسا نشہ چڑھ جائے
تو اہل حق علماء دی کیا حیثیت ہے جدا اللہ دا پیغمبر سامنے کھلوتا ہوئے تو مال و دولت دی ایسی فرعونیت بندے دے دماغ تے سوار ہو جاتی ہے کہ اللہ دے سچے پیغمبر دا بھی انکار کرن تو نہیں رہا. اعلانیہ طور تے آکھن لگے انا بما ارسلتم بہ کافرون، اسا بالکل تے پیغمبر دی کہیں گل تے بھی یقین نہیں رکھدے. کافرون اسا منکر ہے، اسا تینوں اللہ دے رسول ہی نہیں بنتے. حالانکہ اس اعلان نبوت تو پہلے 40 سال دا عرصہ پیغمبر نے قوم دے وچ گزاریا ہے. قوم نو اس پیغمبر دی ایک ایک حرکت دا پتہ ہوتا ہے، مگر مال و دولت دا نشہ ایسا ہوتا ہے جدا پیغمبر نے اپنی بعثت رسالت دا اعلان کیتا ہے وہ اللہ دے پیغمبر نو بھی بے وقوف آکھنا شروع کر دیتا. تو خیر جدا انہوں نے غرباء کو پوچھیا کہ تسا پیغمبر دے اندر کیا ڈٹھا ہے کہ تسا او دی ہر گل تے ایمان لے آئے ہو، او دی رسالت نو مان لیا نے. انہوں نے اگو آکھا بما ارسل بہ مؤمنون، انہاں پیغمبر دی رسالت دی گواہی نہیں دیتی. پیغمبر جو دعوت اور منصب لے کے آیا ہے انہاں غرباء نے پیغمبر دی دعوت دی شہادت دیتی ہے. یعنی کیا مطلب ہے کہ پیغمبر نو رسول نہ مننا اے تسا خود الو دے پٹھے تے بے وقوف ہو. اسا تا پیغمبر دے ہر حکم تے ایمان لے آئے ہیں کیونکہ ساڈا اے ایمان ہے کہ اے اللہ دا پیغمبر بھی ہے تے اے دا ہر حکم بھی حق اور سچ ہے. انہاں کہ اچھا اس حد تک اپڑ گئے ہو تو ول تواڈے نال بھی تے تواڈے پیغمبر نال بھی اساں مک لیندے ہیں. تو ہن سب تو پہلے پیغمبر دے مقابلے امیر قسم دے لوگ آئے کہ نہ آئے؟ عمرا طبقہ آیا. کانو فی المدینۃ تسعۃ رہط، اس شہر دے اندر 9 بندے رہتن جیڑے مذہبی پیشوا. پہلے گل آئی ہے امیراں دی، ہن مولویاں دی. 9 رہت 9 ہن رہت جیڑے امام تے مولوی تے بڑے مذہبی قائد تے پیشوا تے کردے کہ ہن یفسدون فی الارض، اللہ دی دھرتی دے اندر فساد برپا کرنے والے اے ملا لوگ ہیں. تو ہن انہاں امیراں تے انہاں مولویاں چ کیڑا فرق رہ گیا؟ کام تدوں ہکو ہی کھلے کر دے. تو پھر دنیا دار تے دین دار وچ کیڑا فرق رہ گیا؟ انہاں دے بارے بھی پیغمبر نے فرمایا لا تعثوا فی الارض مفسدین، فساد نہ برپا کرو. تے انہاں 9 مولویاں دے بارے قرآن کے آتا ہے یفسدون فی الارض، اے بھی رب دی زمین تے کیا کر رہے ہیں؟ فساد برپا کر رہے ہیں. تو جدو انہاں 9 تک گل پہنچی تو ہن امیر تے مولویاں دا آپس وچ جوڑ ہو گیا. انہاں دوواں نے رل کے میٹنگ کیتی کہ اللہ دے اس پیغمبر نو کس طرح ہٹایا جائے یا ناکام کیتا جائے یا اس نو اپنے شہر چوں نکالیا جائے. جڑے دنیا دار ہوندے نے انہاں نو تاں دین دی الف بے دا بھی پتہ نہیں نہ ہوندا. تو پھر دنیا داراں نو پچھو پٹی پڑھاون واسطے ہن کنا لوگ نو تیار کیتا نے؟
اے مولوی تیار ہو گئے۔ مولویاں نے انہوں نے آخیا بھی تسا انج کرو بھی یہ صالح علیہ السلام نو آکھو بھی سانو کوئی واضح طور تے کوئی معجزہ وکھا جن دے ذریعے پتہ لگے کہ واقعی تو اللہ دا پیغمبر ہے۔ معجزہ او ہوندا ہے جس نو آکھیا ویندا خرق عادت، یعنی رب دی قدرت، نہ ہون چوں ہون کر چھوڑنا، اے رب دی کیا ہوندی ہے؟ قدرت ہوندی۔ تے او اعجاز اور معجزہ اور او قدرت رب ہمیشہ پیغمبر دے ہاتھ تے ظاہر فرمائیدا ہے۔ کمال کیندا ہوندا ہے رب دا ہوندا ہے، مگر ظاہر کرن واسطے اگوں پیغمبر دا وجود ہوندا ہے۔ جویں نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے سامنے قریش مکہ نے بھی مطالبہ رکھیا کہ ٹھیک ہے تیریاں ساریاں گلاں ٹھیک ہیں، مگر سانو کوئی اپنا معجزہ وکھا کہ واقعی تو اللہ دا سچا رسول ہے۔ تے معجزہ جڑا ہوندا ہے او پیغمبر دا انتخاب نہیں ہوندا، گل نو سمجھو، پیغمبر دا انتخاب نہیں ہوندا۔ مطالبہ بھی کافر قوم دا ہوندا ہے تے انتخاب بھی اسے قوم دا ہوندا ہے، مگر انہاں دے مطالبے تے انتخاب نو پورا کرنے دی قدرت تے طاقت کس دے اندر ہوندی ہے؟ اللہ دے اندر۔ مگر رب کسے دنیا دار دا انتخاب نہیں کردا، اس قدرت دا اظہار رب اپنے سچے پیغمبر دے وجود تے کریندا ہے۔ اور انتخاب کیتا انہاں مشرکین مکہ نے کہ واقعی جے تو محمد اللہ دا سچا رسول ہے تے ساڈی اکھی دے سامنے چند 2 لخت ہو جائے، 2 ٹکڑے ہو جائے۔ مطالبہ بھی کافراں دا ہے تے انتخاب بھی کافراں دا ہے۔ ہن اس چند دے اتے اعجاز تے قدرت وکھاونا ایک کمال کہندا ہے، مگر اس کمال نو اللہ نے ظاہر کہندے وجود تو کرنا ہے پیغمبر دے وجود تے کرنا، کیونکہ معاملہ ہے پیغمبر دی صداقت دا، تو اللہ پھر سچ بھی ظاہر کرنا ہے تو پیغمبر دے وجود ہی چو کرنا ہے۔ انہوں نے آکھا 2 ٹکڑے ہو جائے تو سوڑے محمد کریم صلی اللہ علیہ وسلم انج 2 انگلاں اتا کھڑیاں فرمائیاں، چند والے پاسے اشارہ کیتا۔ اللہ نے فرمایا جدہ میں تینوں آکھا نا جو اے انج کر دے، تو تلے زمین تے انہاں نو انج کر سے، میں چند نو 2 ٹکڑے کر چھوڑے سا۔ ادو چند 2 لخت ہویا، اللہ کہ اقتربت الساعۃ وانشق القمر، میرا سونا اشارہ تو چکر تے چند نو چیر کے 2 ٹکڑے میں اللہ خود فرما دے سا۔ اور صداقت پیغمبر تو ظاہر ہو گئی، مگر مولوی کھلوتے ہیں انہوں نے کیا تو انہوں نہیں پتا اے محمد وڈا جادوگر رہے، اے ساڑی اکھی دوتے جادو کر چھوڑے۔ اصل انہوں دی اکھی تے پردہ کوئی نہیں آیا، انہوں دے دلوں تے رب نے پردے پا دیتے ہیں۔ اس واسطے او پھر کافر خود مندے ہن، قالو قلوبنا غلف، غلف جمع غلاف دی، غلاف تا جان دے ہو اے جڑا قرآن پاک دے ہوتے غلاف چڑھی دا، تو جس چیز تے غلاف آ جائے تو پردے آ گئے، اس وقت آتے ہیں غلف، ساڑھے دلہ دوتے غلاف چڑھ چکے ہن، مڈھو تے محمد دی بات سانو سمجھ ہی نہیں آتی۔ تو اللہ نے اگو پتہ کیا جواب فرمایا، غلاف نہیں چڑھے، بل لعنہم اللہ بکفرہم، تواڈے اس کفر دی وجہ تو تواڈے دلاں دوتے میں اللہ نے لعنت فرما دیتی ہے کہ اتنے سری واضح حق ظاہر ہون دے باوجود بھی
تسا میرے محمد دی صداقت نو تسلیم نہیں کیتا۔ تو انہاں مولویاں نے بھی سرداراں نو مشورہ دیتا کہ تو صالح علیہ السلام نو آکھ کہ کوئی معجزہ بھی کھا۔ تو آ گئے، پہاڑی علاقہ جو ہے انہاں سرداراں آکھیا بھی اے جڑی چٹان پئی ہے نا پتھر دی، اے ساڈی اکھی دے سامنے پھٹے تے اے دے وچوں ایک اونٹنی نکلے تے خالی اونٹنی بھی نہ ہووے، 10 مہینے دی گبھن اونٹنی وچوں نکلے۔ دیکھو کیسے کیسے پٹھے پٹھے انہاں دے مطالبات ہوندے نے پیغمبر نو صرف نیچا کرنے واسطے، پیغمبر نو کمزور کرنے واسطے۔ انہوں نے جدہ یہ مطالبہ کیتا، صالح علیہ السلام کہ اچھا چلو ٹھیک ہے، میں رب دے اگے درخواست کردہ ہاں، کیونکہ میرا شہنشاہ تو کون ہے؟ اللہ ہے، میں او دے اگے درخواست کرنا، ہن مرضی اس دی دے مطابق فیصلہ ہونا ہے۔ چلو میں درخواست تک کردہ، مگر اس درخواست تو پہلے میرے نال اے معاہدہ کرو کہ اگر اس چٹان تواڈی اکھی دے سامنے پھٹ کے تے وچوں تواڈے مطابق اونٹنی بھی نکل آوے تے ہووے بھی 10 مہینے دی حاملہ، ول تساں میرے تے ایمان لے آسو یا نہ لے آسو؟ انہوں نے تو وہم و گمان چ کوئی نہ ہے نا بھی کیویں پتھر جو کیویں بھائی جاندار اونٹنی نکل دی۔ انہاں آکھیا نہیں ساڈا تیرے نال معاہدہ، اگر اونٹنی نکل آئی اساں سارے تیرے تے ایمان لے آسا۔ جو سالے پیغمبر دی شریعت دے مطابق طریقہ آئی نماز دا، اللہ دے اس پیغمبر نے 2 رکعات نماز پڑھ کے تے اللہ دے سامنے التجا فرمائی۔ ہن او جڑی قوم آئے کھلوتے ہن، انہاں دیاں نظراں اسے پتھر تے ہن، وکھائیں کہ واقعی یہ اللہ دے سچا پیغمبر ہے۔ جو ہی اللہ دے پیغمبر نے سلام پھیریا، پتھر دے وچوں ایک بھیانک قسم دی چیخ نکلی، جدی وجہ تو چٹان پھٹی تے وچوں اونٹنی ظاہر ہو گئی۔ اونٹنی جدہ ظاہر ہوئی تو جتنے بھی لوگ قوم دے افراد کٹھے ہوئے کھلوتے ہن، وہ تو تماشائی بن کے آئے کھلے ہن، مگر رب نے جدہ حقیقت نو ظاہر کیتا تو جڑے غربا رعایا قسم دے لوگ ہن، انہاں نے رب دی قدرت نو ویکھ کے اتھے ہی اللہ دے پیغمبر دا کلمہ پڑھ کے مسلمان ہو گئے۔ رعایا، مرید، غریب وہ مسلمان ہو گئے، مولوی تے امیر انہیں کراڑ دے کراڑ رہے۔ انہاں نے بھی اس موقع تے پیغمبر نو یہی آکھیا کہ یہ جھوٹا ہے، جادوگر ہے۔ ایسی کو خدا دی لعنت انہاں تے پئی ہے کہ ہر موقع تے پیغمبر نو قوم نے جھوٹا کرنے واسطے ایہو بہانہ تلاشیا ہے کہ پیغمبر نو آکھو جادوگر ہے۔ مگر اللہ دا پیغمبر بہت ہی کریم متبع ہوندا ہے، حوصلے والا ہوندا ہے، صبر و تحمل والا ہوندا ہے۔ او جلدی دے اندر فیصلہ نہیں کردا، انتظار کردا ہے کہ اتو رب دی کیا حکمت ظاہر ہوندی ہے۔ جنہاں لوگاں نے تو کلمہ پیغمبر دا پڑھ کے مسلمان ہو گئے، جڑے عمرا تے مولوی بچ گئے، انہوں نے اللہ دے پیغمبر نے آکھیا بھی دیکھو ہن تساں میرے نال معاہدہ کیتا ہے، ہن ایمان لے آؤ۔ انہاں آکھیا اسا تیرے تے ایمان نہیں لے آندے۔ ہن دیکھو پیغمبر نے اگوں پھر بھی انہوں نے ایک موقع دیتا،
اللہ دے پیغمبر نے فرمایا اچھا چلو ٹھیک ہے جے ایمان نہیں بھی لے آندے نا تو اللہ دے عذاب تو اگر بچ کے رہنا ہی دے تو اللہ دی اے بھیجی ہوئی اونٹنی نو تکلیف کوئی نہ دیوے آئے اے جتھے ودی رہے تاکل فی ارض اللہ اے اللہ دی زمین تو کھاندی چردی چگدی رہ جاوے اینو کسے قسم دی تکلیف تے اذیت نہ دیوے چونکہ مطالبہ انہاں دا ہائی معجزہ تو اللہ نے ظاہر فرما دیتا مگر اس قوم واسطے رب نے اس اونٹنی نو ازمائش بنا چھوڑیا او کرم والی اونٹنی جیڑے پاسے ہی جاوے رڑیاں پھیر دے جیڑی فصل تے جیڑے گھائے چ جائے ہاں بس انجے ہر شاہ صفائی کر دے ہر شاہ کھا پی ویڑی جیڑا اونا دا ایک مٹھے پانی دا کنواں ہائی جس دن اونٹنی جا کے پانی پیوے ہا اس دن سارا دن او کھوئی خشک ہو ویندہ کھو دا سارا پانی بھی اونٹنی پی جا ہون قوم آکھیا بے مانگتا بیٹھے آئیں ہون اے زمین تے کائی ساول چھڑے دی نہیں کھو ہکو آئی جس تو اساں بھی پانی بھر بھر کے پیندے ہاسے تے اے ایک واری انجے منہ سٹے تے ہر چاہے کھو ہی سوک ویندے فصل ہی چٹ ویندی ہے ہون جے اے راندی ہے تا اساں نہیں راندے جے اساں رانا ہے تا وال اے دا سر ونجاونا پوسی تو اللہ دے پیغمبر پہلے انہوں نے آکھیا بھی اللہ دی اس آزمائش نو ہون تکلیف نہ دے تو دیکھو اللہ دے پاک پیغمبر نے یہ نہیں ہے کہ اونٹنی آئی تے بس چند دنوں دے بعد عذاب آ گیا نہیں کافی سال گزر گئے اللہ دا پیغمبر بدستور اللہ دا پیغام پہنچائی دا رہا اللہ دے پاک پیغمبر نے انہوں نے آکھیا بھی گل ہے بھئی جے تانوں زیادہ تکلیف دیندی ہے نا تو چلو انج کرنے ہیں بے اونٹنی دی واری مقرر چکرے نے یعنی 8 دنوں دے وچ ایک دن جڑا ہو سی او اونٹنی دا ہو سی جڑا ونج کے کھو تو پانی پی سی 7 دیہاڑے تو سب بھریندے رہ جاؤ جس دن واری اونٹنی دی ہونی ہے اس دن تساں کھو تو کائی شاہ بھرنی نہیں ہے 7 دیہاڑے بھی شک تساں پانی پیندے رہو بھر بھر کے کٹھا کریندے رہو مگر اے جڑا دن میں مقرر پیا کریندہ ہاں اس دن نو تساں کھو تو پانی نہیں بھرنا اس دن صرف اونٹنی پانی پی سکتی ہے اور کوئی نہیں پی سکتا انہوں نے صبر کر لونا چاہیے 7 دیں 8.5 تے 8واں ایک اونٹنی دا ہے مگر جدہ بندے دے موڈھیاں تے شیطان سوار ہو جاتا ہے تو جب تک اس دا ستیا ناس نہیں کرا لیندا او تھوڑی شیطان او دی چوک چھوڑیندا نہیں ہے اللہ دے قرآن دے اندر مختلف صورتاں دے اندر صالح علیہ السلام اور اس دی قوم دا تذکرہ ہے جی میں ہن آخری پارے دے اندر ہے قد افلح من زکاہا وقد خاب من دساہا کذبت سمود بطغواہا کذبت سمود قوم سمود نے بطغواہا انہوں نے سرکشی کی تھی اذ انبعث اشقاہا انہوں دے وچوں سب تو زیادہ بدبخت اور بد نصیب اٹھ پے لوگ جنہوں نے راتوں رات مشورہ کیتا یارو اے جڑے پاسے بھی پھیرا مریں دی ہے
اے سارے دے سارے باغات تے فصلاں اجاڑ دیندی ہے۔ پانی پیون لگے تا ایک گھٹ بھی پیچھا نہیں چھڑیندی۔ اے ساری قوم انہاں مولویاں تے سرداراں کولو کٹھی ہو کے گئی کہ اس اٹھڑی دھکے کرنا چاہیے۔ جس وقت راتی بیٹھ کے مشورہ پہ کر دے اللہ فرماتا ہے او تا چھپ کے میرے پیغمبر دے خلاف مشورہ پہ کر دے مگر انہاں دیاں حقیقتاں نو میں رب نے پیغمبر تے ظاہر کر دیتا کہ تیرے خلاف راتی اے منصوبہ بن رہا گئے۔ تو پریشان نہ ہو، تینوں تے تیرے منن والیاں دی حفاظت دا ذمہ وار کون ہے؟ معلوم ہویا جے بندہ مخلص ہو کے اللہ دے احکامات تے چلدا ہے تے مولوی پیر گدی نشین نمبردار سردار رل کے بھی آ جاویں انہاں دا وال ہی ننگا کر سکدے نہیں۔ شرط ہے کہ اللہ دے دین نال غداری نہ کرے۔ اسے واسطے سونے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اللہ نے فرمایا بیت طائفۃ منہم غیر الذی تقول، میرا سونا پیغمبر اے تیری محفل چ بھی بیٹھے ہوندے تیریاں گلاں باتاں تیریاں تقریراں بھی سن رہے ہوندے مگر بیاتا اے ادھی راتی اٹھی کے تے پیغمبر دے خلاف منصوبے بھی بنا رہے ہوندے۔ معلوم ہوندا ہے محفل چ سارے بہن والے مخلص نہیں ہوندے۔ بیت طائفۃ منہم، اوے لوگ جڑے سارا دن تیری محفل دے اندر گزار دین تے پیغمبر دا قرآن سن دین تیرا واز و تذکیر تے نصیحت بھی لیندے مگر اتو عاشق رسول دین اندروں منافق رسول دین اے تے پیغمبر نال نفاق کرنے والے دین اتو تیری محبت دا دعویٰ کر دین مگر اے جداں کلے ہوندن تا اپنے وڈیریاں نمبرداراں تے مولویاں تے گدی نشیناں کٹھا کر کے تے میٹنگاں کریندے کہ محمد نو کیویں ناکام کرنا ہے، محمد الرسول اللہ دی شریعت تے دین نو اساں کیویں مقابلہ کر کے مٹاونا ہے۔ جدا او ادھی راتی مشورہ کر دے اللہ او تو وہی کر کے محمد نو نہ دے سارے حالات سنا دیندا ہے۔ اگو ظرف ویکھو میرے محمد الرسول دا وہ جس لئے میٹنگ کرے دے نا تو اللہ پاک بذریعہ وحی دے پیغمبر نو دس دیندا یہ فلانا ہی فلانا ہی فلانا ہی فلانا وہ صبح سویرے وہ وقت میں فلج آئے بیٹھے ہوتے ہیں۔ اللہ دے پیغمبر نو معلوم ہون دے باوجود بھی اجنا نہ دیو منافقہ اٹھی وانجی تو وقت بھی محمد کریم دا اللہ ظرف دیکھو خاموش رہے چپ رہے تاکہ انج کوئی نہ آکھے کہ محمد اتنا متکبر ہو گیا ہے کہ اپنی محفل چامڑ والے نو دھکے بار کے اٹھا چھوڑے دا ہے۔ پھر بھی محمد کریم صلی اللہ علیہ وسلم نے ضبط اور برداشت کا معاملہ اپنایا۔ انہوں نے انج نہیں آکھیا کہ او فلانا تو منافقہ راتی ہیں جو بیٹھا کرے نہ ہے، اپنی سیرت تے کردار نال انج دا انہوں نے مایوس تے شرمسار کیتا کہ او خود بخود ہی میرے محمد دی محفل چوں
نکل دے گا۔ صالح علیہ الصلوۃ والسلام نو بھی اللہ کریم نے دسیا کہ تیرے خلاف انہوں نے منصوبہ بنایا، مگر پریشان ہونے کی ضرورت نہیں۔ پیغمبر تے ایمان رکھن والیاں دا محافظ میں اللہ فرماندا ہے پیغمبر تے ایمان رکھن والیاں دی حفاظت دا ذمہ وار کون ہے؟ تساں مندے ہو اس گل جی؟ تو سونے محمد کریم دا محافظ کون ہے؟ ساڈا پیغمبر تو تمام انبیاء تو اعلیٰ اور افضل پیغمبر ہے، سید الانبیاء پیغمبر ہے، امام الانبیاء پیغمبر ہے۔ اللہ جے صالح پیغمبر دی حفاظت دی ذمہ واری اٹھائی ہے تو سونے محمد کریم دی حفاظت تو بطریق اولا رب نے اہم فرمائی ہے۔ تو پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم تے کسے یہودن دا دم پھوکا منتر ٹونا ٹپلا چل سکتا ہے؟ تے اگو بہانہ بناونا جو یہ بخاری شریف ہے، چونکہ روایات آ گئی ہیں لہذا پیغمبر تے جادو چل گیا۔ وہ اللہ دے بندے چلو کہیں مرد دی تا گل کرو آ، یہ جو یہودڑیاں دی کہانیاں تے او بھی چھوری لڑکیاں تے تسا مطلب اے روایات پیش کر کے پیغمبر دی حیثیت نو اتنا ہولا کیتا ہی نے کہ کافراں دی دو چھوری نہیں پیغمبر نو زیر کر لیا۔ جیڑا پیغمبر دی حفاظت وقت دے ابو جہل تو رب نے کیتی ہے، او رب انہا چھوری تو پیغمبر دی حفاظت نہیں کر سکتا۔ اس قسم دی خرافات تے لغویات من گھڑت روایات نو بنیاد بنا کے پیغمبر دی بے ادبی مت کرو۔ غیر مسلم آدین کہ اتنی کثیر تعداد دے اندر جادوگر کٹھے ہوئے مگر موسیٰ کلیم اللہ دا وال ہی نہیں ڈنگا کر سکے۔ تو آڈے پیغمبر دی یہ شان ہے کہ ساڑی دو چھوری نے گڈھی دیتی انتے تو آڈا پیغمبر جڑا ہے معاذ اللہ دا دماغ ہی خراب ہو گئی۔ اس حد تک روایات آ جاویں کہ انہاں دے جادو دی وجہ تو پیغمبر دا 6 مہینے دماغی ٹکانے دیکھو جی، لا حول ولا قوت الا باللہ۔ کچھ تا بندے نو اپنی فہم و بصیرت تے ذہانت تے سمجھ نو بھی استعمال کرنا چاہیے۔ جس پیغمبر دیا تعریفاں دے قصیدے پڑھ کے تے تو ڈھڈ جڑا جہنم دے تونگ بنایا ہی، اس پیغمبر دے نام تے رفعنا لک ذکرک دے قصیدے پڑھ کے بھولی قوم نو لٹ کے کھا کے اتنا تساں اپنے آپ تو بہر ہو گئے ہو۔ جتھے رفعنا لک ذکرک دا تمغہ رب ارشد نازل کرے، اس پیغمبر نو اتنا کمزور بنایا کہ کافران دی چھوری دے دم دی وجہ تو پیغمبر دا دماغ بھی ٹکانے تے نہ رہے۔ ولی میں یہ آگ سکتا ہاں تو کافر ہو سکتا ہے، میرے محمد دے والدی بھی اللہ بے ادبی نہیں ہو دیتا۔ صالح پیغمبر نو اللہ کریم پہلے پہ دسیندا ہے کہ تیرے خلاف منصوبہ پہ بڑھدا ہے، مگر پریشان نہ ہو تیری کانڈ تے میں کھلا، تینوں میں برباد، تینوں میں پریشان نہیں ہوڑ دیتا۔ وہ گھر بہ کے منتر پڑھ دیاں رہی ہیں تے سوڑے محمد نو پتہ ہی نہیں چلے۔ اللہ دے پاک پیغمبر
دے متعلق ایسی سوچ رکھنا یہ مسلمان نہیں رکھ سکتا ہے مسلمان. یار اساں سونے محمد الرسول اللہ دل ٹھار کے پڑھیا کرو صلی اللہ علیہ وسلم. اللہ دی قسم حقیقت ویکھو جو ساڈے کردار ہیں ساڈیاں شکلاں اج رب باندر تے سور والیاں بنا دے ویا. اج اگر اے ساڈا انسان والا چہرہ ہے نا تو اے سونے محمد دے چہرے دی لاج رکھ دے ہوئے اللہ نے سلامت رکھے ہوئے کیونکہ اسا امتی ہیں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے. اس واسطے سونے پیغمبر نو جتھے بے شمار القابات دیتے ہوئے ہیں او دے وچ ایک اے بھی ہے محسن انسانیت. انسان اور دی انسانیت تے احسان کیتا ہے تو محمد خیر الانام نے کیتا ہے. ان روایات نو بنیاد بنا کے تے لوگاں نو آکھنا جی او تویز چل ویندے جادو چل ویندے. ہاں چل دے نا مگر شیطانہ تے چل دے ہیں. بے ایمان تے محمد پاک دے دشمن تے چل دے ہیں. سونے محمد کریم دی عزت تے قدر کرنے والیاں دی جتی دے نیڑے بھی اللہ جادو نو نہیں لگن دیتا. اے شان تے مقام اور اے رفعت رب نے دیتی ہے تو محمد پاک نو دیتی ہے. ایڈی اچھی ہستی تو ہے نا میرے سونے محبوب دی کہ بندہ اس محبوب دے قدمہ دا نوکری بن جاوے تا اللہ ہر شیطان تو اس غلام نو ہی محفوظ فرما چھوڑے. تو سونے محمد کریم دوتے اس قسم دے الزامات لگاونا یہ مسلمان بندے دا کام نہیں ہے. خیر بہرحال صالح علیہ السلام نو اللہ کریم نے دسیا صبح سویرے اللہ دا پیغمبر اٹھی کے تے قوم نو کٹھا چکی تو کہن لگے پھر وہ اپنا دعویٰ پیش فرمایا اعبدوا اللہ ما لکم من الہ غیرہ. اور بھی ویلے اللہ دے پیغمبر تے ایمان لے آؤ من لاؤ کہ تواڈیاں ضرورتاں پوریاں کرنے والا کون ہے تواڈی سور و پکار دی قدر کرنے والا کون ہے تے تواڈی ایک ایک حرکت دا علم تے خبر بھی رکھن والا کون ہے. جدا اللہ دے پیغمبر نے اے دعوت دیتی ہے تے نالے فرمایا ہے کہ میں تا توانوں بڑے عرصے تو سمجھا رہا مگر اور اے ذہن چ رکھ لاؤ کہ ثلاثت ایام تواڈے اُتے ہن 3 دناں دے اندر اندر رب دا عذاب آ جانا ہے. جس وقت اللہ دے پیغمبر نے ایک گل کیتی ہے بجائے منن دے انہاں سرداراں تے مولویاں نے اگو آکھیا فاتنا لیا اے سناونیاں کیوں کھلا سنائندا ہے جیڑا سوٹا مارنا ہی مار 3 دناں دا وعدہ کیوں پیا کردا ہے. فاتنا بما تعدنا جیڑا ہور توڑی تو ساڈے نال وعدہ کردا رہ گیا ہے لے آؤ عذاب کتھے. کذبت ثمود بطغواها اذ انبعث اشقاها فقال لهم رسول الله ناقة الله وسقياها
فكذبوه فعقروها فدمدم عليهم ربهم بذنبهم فسواها ولا يخاف عقباها۔ اللہ فرماندا ہے فقال لهم رسول اللہ، اس وقت انہاں دے اللہ دے رسول نے انہاں نو آکھیا ناقۃ اللہ، اے میری اونٹنی نہیں ہے بلکہ اللہ دی ہے، لہذا سقیا اے دی واری جڑی میں مقرر کر دیتی ہے اس دی خلاف ورزی نہ پہ کرے آئے، نہیں تا خطرہ ہے کہ توڑے اتے خدا دا عذاب نہ آ جاوے۔ مگر انہاں نے وطوی گل منی کوئی نہ، جدا اللہ دے پیغمبر نے 3 دن دا انہاں نو وعدہ کر دیتا کہ توڑے اتے خدا دا عذاب آنا ہے۔ او جڑے 9 مولوی تسعۃ راہتل 9 مولوی جڑے او 2 دنیا دار سردار انہاں نے رل کے راتی وال میٹیں کیتے کہ یارو اے ساری فساد دی جڑ اے اوٹنی ہے، اینو کسے طریقے نال ختم کر دیوائیں تاکہ اس تو ساڑی جان چھوٹ جاوے۔ اے جدئی ویندیے رڑیاں پھیری آندیے، اے کھو تو پانی پیوے تے پانی چٹ ویندی ہے، لہذا بہتر ایو ہے کہ اس اوٹنی نوئی مکا چھوڑے نے ہے، نہ رہے بانس نہ بجے بانسری، نہ اے اوٹنی ہو سی تے نہ کوئی رولے پاوے سر۔ جدا انہاں نے مشورہ کر لیا ہے راتوں رات انہاں نے اوٹنی دیے پیرانوں کٹ دیتا ہے فعقروہا، انہاں نے اوٹنی دیاں لتاں کٹ دیتیاں، جدہ لتاں کٹیاں صبح سویرے ہویا ہے، او اوٹنی اس چٹان دے کول گئی پئی آئی، اس چٹان جڑی چٹان جو اوٹنی نکلی گئی والو اس چٹان جو چیخ دی آواز آئی، او چٹان پھٹی ہے تے او اوٹنی والو تھے غائب ہو گئی ہے۔ اللہ دا پیغمبر جس وقت اس اوٹنی دے کول پہنچے آئے، اوٹنی نے 3 آوازاں کٹیاں وال اس چٹان دے اندر اتر گئی، جڑیاں اس نے 3 آوازاں کٹیاں، ان آوازاں نو سن کے اللہ دے پیغمبر نے اپنی قوم نو آکھیا کہ 3 دن ہی نے کھا پی لیو یا اللہ روٹھے نو منا لاؤ، ورنہ 3 دن دے بعد تواڈے اتے خدا دا عذاب آنا ہے، اتھے میں پیغمبر بھی تانوں بچاون دی طاقت۔ جس وقت اللہ دے پیغمبر نے اوٹنی دیاں آوازاں سنیاں، ڈھائی مار مار کے پیغمبر نے رونا شروع چ فرمایا ہے۔ اللہ دا پیغمبر روندا کھلوتا ہے کیونکہ انہوں پتہ ہے کہ جدہ رب دی قدرت دی توہین کیتی جائے اس قوم تے اللہ دا عذاب آئندہ ہے۔ اللہ دے پیغمبر نو پک لگ گیا کہ میری قوم بچدی نہیں، اللہ دا عذاب انہاں دے اتے آنا ہے۔ مگر وقت بھی رو رو کے پیغمبر نے قوم تے مولویاں تے سردارانوں کٹھا کر کے والا اللہ دا پیغام پہنچایا ہے۔ اللہ دے پیغمبر نے آکھے ہون بھی ویلائی نے، ہون بھی جے کر توبہ کر کے پیغمبر دے پیچھے چلنا شروع کر دیو تو یقیناً اللہ کریم تواڈے سراں تو اپنے عذاب نو ٹال دینا ہے۔
مگر اتھے تا چپ کر کے سن دے رہے او جڑے سردار تے مولوی انہاں نے ول راتی میٹنگ کی تھی مولویاں نے انہاں بدماش لجیاں سرداراں نو اے مشورہ دیتا کہ اگے اٹھڑی تو جان چھوٹ گئی ہے اور ان کرو کہ راتوں رات اس سالے نو ہی قتل کر دیو اندازہ اللہ دے پیغمبر دے دل وچ درد کیا ہے تے مولوی ویکھو عوام نو پٹیاں کیڑیاں پڑھائی دیتا ہے او کوئی سمجھ آندی پئی نے اے ساڈا تختہ کڈھن والے کون ہے اے مولوی ہے اے مولوی نہیں اے مولوی ہے صرف چولا پائی ودن اندر محمد دی شریعت تے دین دا حیا اس واسطے میں اکثر عرض کردہ ہونا کہ یہ جڑے علماء ہیں نا اے اگر اللہ دے دین نال وفادار ہو جاویں تو مذہب دے نام تے اختلاف دنیا تے نہیں ہو سکتا وقت تو میرے خیال اے بھی نال سوچیں دے اس میں اچھا ہے سارے مولوی وقت گندے نے ہک کو چنگا ایو بیٹھا ہے گل کرنے دا مقصد ہے بے اللہ دے قرآن نال بندہ غداری نہ کرے یہ نہیں ہے کہ میں کوئی ناتا دھوتا ہے میرے اندر بھی لکھاں آئے ہوئے ہیں تے شکر ہے جو او ذات ستار العیوب ہے ہر دے عیباں تے پردہ پائی کھلا ہے لکھاں آئے ہوئے ہیں مگر رب دا ایک قانون ہے جڑا رب دے قرآن نال غداری نہ کرے اللہ فرماتا اس دی حفاظت دا ذمہ وار میں ہوں تعویذ جڑے بیٹھے دین دین او قیدہ نہ بیٹھے لین اے جڑے قرآن دی آیت لکھ کے دین دین استعمال کیڑی کتاب دا نام ہے قرآن دا یہ جی تعویذ جڑا قرآنی تعویذ ہے اچھا جی جیڑا میں چٹ دوتے آیت لکھ کے دیواں اس سچ اثر ہے تے جیڑا لکھے ہویا خود قرآن اچ پہ ہے اس سچ اثر کوئی نہیں اچھا میں جی تویز دینا تے میں اوہ آیت قرآن دے ورق نو پاڑ کے چا دیواں کہ مرید نو بھئی لکھے لکھایا یہ ہے نا قرآن دا ورق مقدس ورق میرے لکھے ہوئے نالو تا مقدس او نہیں ہونا میں اوہ آیت قرآن چو پاڑ کے تے کہنو دیواں چاہ بے تو بازو نال بن لاؤ مسلمان اے کم ویگ کے برداشت کرے سے بولو یار انہاں آکھنا بھی یہ قرآن دی بے ادبی بیٹھا کرتا ہے اس آکھنا کہ نہیں یہ قرآن دی بے ادبی ہے قرآن دی توحید ہے یہ قرآن پاڑیا ہے مولوی اس وجہ تو اتھو نہیں پاڑ کے دیتے بھی مسلمانہ نے لتر مار مار کے بطار سجا دے بنا اس وقت اتھو نہیں پڑھیں دا آپ بیکھ لی تیرے میرے ذہن جی آوئندہ ہے کہ فلاں حضرت دے تعویذ اچ بڑا اثر ہے تو قرآن اچ کوئی اثر نہیں اللہ دا تلین جلودہم وقلوبہم الى ذکر اللہ ہے میرا سونا جے پتھر دلانو بھی تائم پیغمبر نے موم کیتا ہے نا انہاں دے پتھر دلانو نرم کیتا ہے تب میں رب دے اسے قرآن دی تلاوت نال کیتا ہے تو قرآن پڑھدا ویندا ہے پتھر دلان دے دل توڑ کے تے محمد دے قدماں دا نوکر بنا چھوڑ جائے قرآن تا اس واسطے آیا ہے مگر اساں اس نو سپاریاں دی شکل وچ بنا کے قبراں دے چھوراں دے ہاتھ ہی دے کے چلے گئے تے اے وی نہیں ہوندا کہ چھورا بیچارے وضو بھی کیتے ہوئے ہوندا ہے یا نہیں ہوندا قبراں دے وچ قرآن دے سپاریاں نو رولا کے صرف اس واسطے کیا ہے بے استاداں نو 4 پیسے بھی مل وئی سن تے کھاون دی بھی کئی چنگی چوکھی شاہ مل وئی سن
تسا سمجھدار بندے ہو جے قبر دتے قرآن پڑھن نال مردہ بخشیندہ ہے تو کرم والےو جیندے قرآن نال تعلق کیوں نہیں رکھدے تسا؟ جیندیاں تسا آتے ہو بے اسا اپنی مرضی نال عیاشیاں بدماشیاں حرام خوریاں کنجر پونا کریں دے رہ جوائیں مر ویسا تا قبر تے آپے حافظ اور آ کے سانو بخشا ویسا. یہ رب دی عدالت ہے جس سے کوئی رشوت وغیرہ نہیں چل دی. عدل و انصاف ہونا ہے بھائیو. قبراں تے یا پٹاں تے یا بازواں نال یا گھول گھول کے پیون تو بہتر ہے رب دے قرآن دا اج حیات دل وچ پیدا کر تاکہ دن قیامت تے جد رب دی عدالت وچ ونجے ایہو قرآن تیری سفارش کھلا کرے دا ہوے. تے جس دی سفارش تے شفاعت قرآن کھلا کرے دا ہے اس مسلمان دی کیا سونا محمد شفاعت نہ کرے سی جی. قرآن پاک دی عزت کرو, قرآن نال محبت پیدا کرو. قرآن نو گھر بہ کے زیادہ نہیں پڑھ سکتے, کم از کم ایک رکوع ضرور پڑھیا کرو. یہ الفاظ نہیں آندے سستی ہو گئی ہے. اور 75 سال تے اب پڑھ گیا قرآن تو پڑھیا نہیں تو وقت بھی یار چلو اردو دے الفاظ ترجمے آلے تو پڑھ کے اپنے دل نو منور کر لیا کر. چلو جے نہیں پڑھ سکدا اردو ہی نہیں آندا اللہ دی کتاب نو مقدس سمجھ کے سکھ تے محبت نال بھی اگر کھول کے ڈٹھا ہوئی چاہ اللہ دی قسم تیرے نام اعمال وچ رب پڑھے دا ثواب ضرور لکھ چھوڑے سے. اس آخر میری کتاب نو محبت دی نظر نال ڈٹھا ہے. محبت کیوں ہے کہ اے رب دی کلام ہے, اے رب دی زبان ہے, اے رب دا بیان ہے, اے مقدس کتاب ہے. میں چلو نہیں بول سکتا او تا میرے نال گلا کرے دا پیا ہے. اس محبت والی سوچ نال قرآن نو ویکھنا ہی اتنی عبادت ہے. اللہ فرماندا ہے کہ تیرے نام اعمال وچ قرآن پڑھے تے ثواب ہے. اللہ نصیب فرما دے سا. مگر اج لوگ قرآن دے نیڑے لگدے ہی نہیں. مولویاں کہ تسا کہ لگدے ہو اسا تانوں لکھ کے پیوا چھوڑے نہیں آئے. تسا اندروں ہی پاک تے باہروں ہی ہائے ہائے. اللہ دے پاک پیغمبر جداں بڑے مایوس ہوئے انہوں نے ویکھیا کہ تو میرے قتل دا منصوبہ پہ بنائی دین. جیڑی راتی انہوں نے منصوبہ بنایا ہے فَأَخَذَتْهُمُ الرَّجْفَةُ زلزلہ آیا, زمین پھٹ گئی, چہرے انہوں دے بگڑ گئے. آخر کار منہ دے بال ڈٹھے پیان, تباہ و برباد ہوئے پیان. صبح سویرے ویکھے کہ ساری قوم بھیڑ ہوئی پئی, برباد ہوئی پئی. مگر جیڑے گھراں دے اندر مومن رہندے ہیں, جس گھر دے اندر پیغمبر رہ رہے آئے, اللہ نے انہاں دے گھراں دیاں دیواراں نو جھریٹ بھی آوان. بولو نہیں آون دیتی کیوں؟ اللہ دا وعدہ الذین آمنوا ولم یلبسوا ایمانهم بظلم اولئک لهم الامن
اللہ ایو جائے مومن دے گھر نو امن دا مرکز بنا دینا ہے، نہ مومن نو تکلیف اللہ دینا ہے تے نہ او دی چار دیواری گرا کے انہوں بے پرد کردہ ہے۔ اللہ فرماندہ ہے جدہ او سارے ملیا میٹ ہو گئے، اللہ دا پیغمبر وال روندہ بھی کھلوتا ہے تے حسرت بھرے الفاظ نال کھلا آدھا ہے کہ میں تا تونوں وڈا سمجھایا ہے، میں تا تونوں بار بار دسیا کہ اللہ رٹھے ہوئے نو منا لاؤ، اللہ دے کے توبہ کر لاؤ، اجا تک اللہ نے توڑے واسطے دروازے توبہ دے بند نہیں کیتے، اللہ نو منا لاؤ، مگر بجائے منا وردے الٹا تساں اللہ دے کار نو دعوت دیتی تے جدا رب دا عذاب آ جائے اتھے پیغمبر سوائے رومن دے اور کچھ بھی کرن دی طاقت، یہ پیغمبر کچھ نہیں کر سکتا تو ملت پیر کچھ کر سکتا ہے؟ تقدیر دے فیصلے کون کرتا ہے؟ اللہ کرتا ہے۔ تو خیر بہرحال میرے سمجھاون دا اور رب دے قرآن دا اے واقعہ بیان کرنے دا جڑا مقصد ہے وہ اے ہے کہ پیغمبر دی اس حد تک نہ فرمانی نہ کرو کہ کدائیں توڑے ہوتے خدا دا عذاب نہ آ جائے، مجرم نہ بنو۔ پیغمبر تو رحیم و کریم ہوندہ ہے، کیونکہ قوم ہو سی تب پیغمبر رب دا پیغام پہنچے سی، کدھنو تو اس نہیں سنا بڑا پیغمبر دی رونق ہے تو دی قوم ہے، اس واسطے پیغمبر ہر حد تک کوشش کرتا ہے کہ میری قوم تے خدا دا عذاب نہ آئے، ہر ممکنہ کوشش کرتا ہے، شفقت کرتا ہے، برداشت کرتا ہے، خرافات لغویات انہاں دی بوچھاڑ برداشت کرتا ہے، مگر وقت بھی انہاں دے نال نرم دلی نال پیش آتا ہے کہ میں اگر پیغام پہنچاونا تو اسے قوم نہیں پہنچاونا ہے، اس واسطے ہر ظلم و ستم برداشت کرتا ہے، مگر رب دے پیغام پہنچاونے تے پیغمبر کمی آوان نہیں ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم طائف دے اندر جدہ گئے تو قوم نے ظلم و ستم دی انتہا کر دیتی، سوڑے محمد کریم دے متھے مبارک جو پتھر ماریا گیا تو وہ چجھیلا ہائی وہ وچ کھب گیا، نبی علیہ السلام نے کہیں کھچیا نہیں، وہ اس خطرے دی وجہ تو کہ اگے بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اندر چلن دی طاقت نہ رہی، گوڑیاں دے بھار ٹر رہے ہم سونا محمد پاک، انہاں آکھیا بھی اگر میں چھکیا مت خون دے فوارے نکلن تے میری آنکھاں ہی بند نہ ہو جاوے، میں بالکل ہی چلن تو نہ رہ جاواں، متھے مبارک دے اندر پتھر کھبیا ہویا ہے تے وقت بھی ایک بندہ تلو آ کے اٹھا کے کھڑا کر کے تے لوگاں نو آدا ہور مارو محمد نو پتھر، سونے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اتنے ظلم و ستم برداشت کر کے ایک درخت نال اینج ٹیک لگا کے بیٹھے ہن، جبرائیل امین تشریف لے آئے، انہوں نے آکھیا یا رسول اللہ آج بڑے دکھے بیٹھے ہو، اللہ پہ فرماندہ ہے کہ اگر تو میرا محمد چاہے کہ تو اس رو پسند کرے تا طائف تے مکے علا پہاڑ چاہ کے دوانو اتے اس قوم دے سٹ کے تباہ و برباد کر دینے ہیں، مگر تے محمد رو روندہ ویک کے رب دی رحمت برداشت نہیں کر رہی۔ اس موقع تے بھی پیغمبر نے فرمایا اللہم اہد قومی فإنہم لا یعلمون، او میرا ربا اے میری قوم میرا شان نہیں جان دی، میری پہچان نہیں کر سکی، اے میری عزت عظمت نہیں جان دی، اے نا واقف ہنتا میرے اتے ظلم ستم پہ کر دے ہل، اللہ یہ اس قوم نو تباہ و برباد کر لئی تو اتنی دیر ہے کہ اس قوم نو ربا ہدایت نصیب فرما، اتنا شفیق اتنا رحیم و کریم تا باپ بھی نہیں ہوتا
محمد کریم نے تا دعا منگی ہے کہ اگر یہ برباد ہو جاویں تو محمد قرآن پہاڑا نو سنائے، محمد قرآن کی نو سنائے۔ اے ہل تا میں پیغمبر دی تبلیغ جاری ہے، پیغمبر وقت بھی کوشش کرتا ہے کہ میری قوم تے خدا دا عذاب نہ آئے۔ ایسا رحیم و کریم شفیق پیغمبر ہوئے تے پھر قوم امت اس پیغمبر دا حیا نہ کرے تو اے او دی اپنی بد نصیبی ہے، اے او دی اپنی بدبختی ہے۔ اس واسطے اللہ نے اے اگوں ہوں لوط علیہ السلام دا دا پیا، اے اکٹھے انبیاء کرام دا تذکرہ رب نے فرمایا ہے اور اس امت نو سبق دیتا ہے کہ پیغمبر دی بے ادبی کرے سو تو تہاڈا حشر بھی انجے ہو۔ اللہ عمل دی توفیق عطا